ایہہ تہاڈے اگے قصہ والدین دے بارے، والد دے بارے ہی زیادہ، چلو ماں دی شان وچ وی اک ادھ رباعی ہو جائے جی، کیونکہ دنیا جیہڑا مسافر خانہ، جہاز جیہڑے نیں ہر اک تے مائی باپ سدا تے نال رہندے نہیں۔ نہیں۔ توں جس ویلے ٹر جان تے فیر قدر قیمت ہوندی اے، پتہ فیر لگدا اے۔ ہاں۔ ماں ورگا غمخوار نہیں کوئی، او جانے کون حقیقت ماں دی۔ کسے ولایتوں کسے بازاروں، او نہیں لبھدی شفقت ماں دی۔ واہ، واہ، واہ۔ تے جس دے پلے عمل نہیں کوئی، ہاں، او نت ویکھے صورت ماں دی۔ واہ، واہ۔ اعظم لکھاں اجاں توں افضل، واہ، واہ، او اک وار زیارت ماں دی۔ واہ، واہ۔ ازلاں توں ایہہ روگ پرانے، اج دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لبھدے نہیں۔ واہ، واہ۔ اوئے ازلاں توں ایہہ روگ پرانے اج دے نہیں۔ واہ۔ ٹر جاون جد باپ تے مڑ کے لبھدے نہیں۔ واہ۔ تے سب توں اچیاں سنگتاں یارو باپ دیاں۔ او جیہدے صدقے بندیاں قسمتاں آپ دیاں۔ واہ۔ تے بابل ورگے ہور سہارے لبھدے نہیں۔ ٹر جاون جد باپ تے مڑ کے لبھدے نہیں۔ واہ، واہ۔ او ٹر جاون جد باپ تے مڑ کے لبھدے نہیں۔ تے پتر بھاویں لکھ جان توں مندے نیں، او ماں پیو آکھن سارے جگ توں چنگے نیں۔ واہ۔ پتر بھاویں او لکھ جہان توں مندے نیں، ماں پیو آکھن سارے جگ توں چنگے نیں۔ واہ۔ او پتراں خاطر غیراں پچھے لگدے نہیں۔ او ٹر جاون جد باپ تے مڑ کے لبھدے نہیں۔ واہ، واہ۔ باپ مرے تے سارے حوصلے ڈھہ جاون۔ او پتر دھیاں وچ مصیبتاں پے جاون۔ ایہہ لوک پرائے، واہ، او کدے وی نیڑے لگدے نہیں۔ واہ۔ ٹر جاون جد باپ تے مڑ کے لبھدے نہیں۔ واہ۔ ایہہ لوک پرائے او کدے وی نیڑے لگدے نہیں۔ ٹر جاون جد باپ تے مڑ کے لبھدے نہیں۔ واہ، واہ۔ تے اپنی اولاد دی ہر گل سہہ جاندے۔ ہور وی دل دیاں دل وچ لے جاندے، اپنی اولاد دی ہر گل سہہ جاندے۔ ہور وی دل دیاں دل وچ لے جاندے۔ او کسے وی دکھ توں او بچیاں کولوں بھجدے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لبھدے نہیں۔ واہ، واہ۔ ٹر جاون جد باپ تے مڑ کے لبھدے نہیں۔ تے باپ دے سر تے دھیاں موجاں ماندیاں۔ او باپ مرے تے بھابیاں وی نہیں جاندیاں۔ نہیں۔ ماں پیو دے سر تے بادشاہی ہوندی ہے نا۔ ہاں۔ ماں پیو جس ویلے دنیا توں ٹر جاندا، نہ اوہ بھرا ہی اوہ رہندے نیں، نہ بھرجائیاں اوہ رہندیاں نیں۔ اوہ گل ہی کوئی۔ تے باپ دے سر تے دھیاں موجاں ماندیاں۔ ہاں۔ او باپ مرے تے بھابیاں وی نہیں جاندیاں۔ واہ۔ اوئے اپنے ویر وی آکھے لگدے نہیں۔ ہاں، نہیں۔ ٹر جاون جد باپ تے مڑ کے لبھدے نہیں۔ واہ، واہ۔ او ٹر جاون جد باپ تے مڑ کے لبھدے نہیں۔ واہ۔ تے باپ مرے تے سنجے ویہڑے ہو جاندے۔ او جاندے جاندے کھلے بوہے ڈھو جاندے۔ واہ۔ باپ مرے تے سنجے ویہڑے ہو جاندے۔ ہاں۔ او جاندے جاندے کھلے بوہے ڈھو جاندے۔ واہ۔ او کدے کسے نوں، ہاں، ایہہ باپ گواچے لبھدے نہیں۔ واہ۔ او ٹر جاون جد باپ تے مڑ کے لبھدے نہیں۔ واہ۔ تے ناصر سارے جگ وچ ویکھ لوو۔ ہاں۔ او نظراں دے وچ نظراں پا کے ویکھ لوو۔ واہ۔ تے بابلاں ورگے، ہاں، او پیار دلاسے لبھدے نہیں۔ ہاں۔ واہ۔ او ٹر جاون جد باپ تے مڑ کے لبھدے نہیں۔ واہ۔ او ٹر جاون جد باپ تے مڑ کے لبھدے نہیں۔